کیتا جاوے، شادی ہووے، تعلق والا شادی والے گھر آندا اے، تے جیہدا اللہ نال تعلق ہووے، اللہ ذکر چ آندا اے۔ جیہدا اللہ نال تعلق ہوئے گا، اللہ ذکر چ آئے گا، ہر بندہ اللہ ذکر چ نہیں آئے گا۔ جیہنوں اللہ توفیق دے گا، اوہ اللہ ذکر چ آئے گا۔ بازار چ بڑے لوک لنگھ جان گے، بظاہر دیکھن تماشا ہو رہیا، ڈرامہ ہو رہیا۔ کچھ لوک ایتھے بیٹھے اوہ وی کہن گے کہ ڈرامہ کر رہے نیں۔ میں سنیا وی کچھ لوک ایہہ وی کہندے سی وجے دا ڈرامہ ہو رہیا۔ ڈھول وجے مستی بندے نوں آوے، ڈرامہ نہیں۔ گانے چلن مستی بندے نوں آوے، ڈرامہ نہیں۔ اللہ دے ذکر چ بندے نوں مستی آوے تے ڈرامہ۔ اللہ دے ذکر چ بیٹھ کے بندے نوں مستی آ جاوے، وجد آ جاوے تے کہندے جی ایہہ صاحب ڈرامہ کردے نیں۔ جس بندے نوں اللہ دے ذکر چ بیٹھ کے کپکپی طاری نہیں ہوندی، اوہنوں وجد نہیں آندا، اوہ اپنا محاسبہ کرے کہ مینوں اللہ دے ذکر چ بیٹھ کے کپکپی کیوں نہیں آئی؟ میرے تے وجد طاری کیوں نہیں ہویا؟ میرے رونگٹے کھڑے کیوں نہیں ہوئے؟ مینوں پسینہ کیوں نہیں آیا؟ کس دی محفل چ بیٹھے ہو یار؟ ساڈی محفل چ بیٹھے ہو؟ ایہناں دی محفل چ بیٹھے ہو؟ اللہ ذکر دی محفل ہو رہی اے یار۔ اج اللہ دے مہمان بن کے بیٹھے ہو تسی یار۔ کس دا ذکر میرا کر رہے ہو؟ میرے پیر دا کر رہے ہو؟ اللہ دا ذکر کر رہے ہو یار۔ جدوں فیر اللہ دا ذکر کہہ رہے کرو یار، فیر جھوم جھوم کے کرو یار۔ کیوں نہیں کردے؟ کہندے نیں کہ اپنا اللہ ذکر ایویں کرو، اینا جھوم مستی چ کرو کہ لوک تہانوں پاگل تے مجنوں کہن، لوک تہانوں پاگل تے مجنوں کہن۔ تے فیر کیوں نہیں کردے جھوم جھوم کے یار؟ اک دوسرے ول بیٹھے دیکھ رہے ہو یار، ایہہ کی کردے نیں، صاحب ڈرامے کردے نیں یار۔ بھئی جیہڑی گل سمجھ آوے اس تے عمل کر لینا، جے سمجھ نہ آوے چھوڑ دینا، مگر نہیں بھجنا گل دے کہ گل لے کے مگر چھوڑی گل لے کے ایہہ ایویں کر گئے تے ایہہ کر گئے تے اوہ کر گئے۔ زمیندار بیٹھے نیں سارے، زمین جیہڑی اے اوہ پئی ہووے ایویں تے بیج سٹ دو گے تے اگ جائے گا؟ پہلے اس نوں پانی لاندے ہو، ہل پھیردے ہو، پانی لا وتر آندی، فیر ہل پھیردے ہو، فیر اس دے وچ بیج سٹدے ہو، فیر جیہڑا بیج مٹی دے وچ چل جاندا اے، اوہ جمدا اے، تنا بندا اے، اتے جیہڑا بیج بنیا جاندا اے، اوہ کیڑا چگ جاندا اے۔ چگدا کہ نہیں چگدا؟ اسی تہانوں پہلے تہاڈی زمین نوں پانی لایا، وتر آ کے اسی ہل چلانے نیں تہاڈی زمین تے، دل دی بنجر زمین تے، اسی اس نوں آباد کر فیر اسی بیج لانا اے۔ فیر کیہڑا بیج لانا؟ نفی اثبات دا پانی لانا۔ اوہ جیہڑا مرشد سانوں لایا، نفی اثبات دا پانی ملیا ہر رگے ہر جائی۔ اوہی نفی اثبات دا پانی۔ نفی اثبات ہے کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اسی اوہی لے کے آئے بیٹھے ہاں۔ اوہ اپنے ذکر کر، الحمدللہ میں 11,000، 15,000 روزانہ نفی اثبات کردا۔ اوہی ضرب میں لا رہیا، اوہی ضرب میں لا رہیا۔ ہر چیز دا زنگ لگ جاوے کسے لوہے نوں، زنگ لاہن واسطے کوئی نہ کوئی آلہ ہوندا اے۔ دلاں دا زنگ لاہن واسطے ذکر اللہ اے۔ اللہ ذکر سوا زنگ نہیں لہن والا۔ اسی گانے سن سن کے، ویڈیو دیکھ دیکھ کے ساڈے کن، حقیقت گل آ، اسی گانے توں سانوں ویہل نہیں ملدی، اسی سارا دن نچدے ٹپدے ہاں۔ اللہ تعالیٰ نے انسان کس واسطے پیدا کیتا یار؟ اس واسطے پیدا کہ اس دھرتی ماں دے اتے نچو، دھرتی ساڈی ماں اے، اسی اس تے ڈانس کردے ہاں۔ اس نے حساب لینا یار، اس نے وی حساب لینا یار، اس دے اندر نہیں جانا۔ اج اسی اتے پھردے ہاں، کل تھلے ہوواں گے۔ اج اتے ہاں، کل مٹی دے تھلے، تیری کاہدی بلے بلے؟ کوئی بلے بلے نہیں ہیگی۔ حقیقت گل آ، مٹی دے ڈھیری آ بندے توں، تیرے کوئی سانس وی تیرے اپنے نہیں ہے، نہ ساڈے اپنے، پرائے سانس وی، ساہ آیا یا نہ آیا۔ کئی جنازے دیکھدے، اج وی دسیا کہ جنازہ پڑھ کے آئے سی۔ جنازے کا عبرت حاصل کریا کرو، جنازہ عبرت حاصل کر۔ ہر مومن نے مرنا۔ جان والا کی کہہ جاندا اے کہ میں جا رہا، توں میرے پچھے آن والا۔ اسی اپنی تیاری، اسی کی تیاری کر رہے ہاں یار؟ اسی نماز توں دور، اسی قرآن توں دور، اسی ذکر اللہ توں دور، اسی اللہ والیاں توں دور۔ کیہڑی تیاری اسی کر رہے ہاں یار؟ کیہڑی کرامت ایسی ہوگی جیہڑی ساڈی اتھے سرور سوا نیزے تے ہوگا، زمین تانبے دی ہوئے گی؟ کیہڑی کرامت ساڈی کم آئے گی اتھے؟ دسو، کیہڑی کرامت کم آئے گی ساڈی؟ جس ٹائم دفنا کے آندے ہو بندے نوں، دیکھیا قبر، کدی سپ وچھو نظر آئے وچ اوہدے؟ قبر ہوندے کدی سپ وچھو نہیں ہوندے، بالکل صاف ستھری قبر ہوندی اے۔ اوہی قبر، سرکار نے فرمایا کہ اوہی قبر چاہے جنت دے باغاں وچوں باغ بن جائے یا جہنم دے گڑھیاں وچوں گڑھا بن جائے۔ ہن اس تے دیکھو، جس طرح بندہ نال جاندا اے، اندر جاندا اے، صاف ہوندی اے، یا تاں فیر اوہ جنت دے باغاں وچوں باغ بن جاندی اے، یا فیر اوہ جہنم دے گڑھیاں وچوں گڑھا بن جاندی اے۔ اوہ کیوں بندی اے؟ اوہ ساڈے اعمالاں دی وجہ نال بندی اے۔ جو جیسے ساڈے اعمال ہون گے، جو بیجو گے سو کاٹو گے۔ کپاہ بیجی اے نا، کپاہ ہی کٹو گے، کنک تاں نہیں کٹو گے۔ جے اچھے عمل کیتے ہون گے تاں اچھے عمل ملن گے۔ اگر برائی کیتی تاں برائی ملو گی۔ جو بیجو گے سو کٹو گے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اگر اسی برائی کر رہے ہاں کہ اچھائی دی امید نہ رکھنا۔ حقیقت گل، کچھ کر لینا، کچھ کر کے جانا۔ قبر کہندی آ کہ میں اندھیری کوٹھڑی ہاں، میں اندھیری کوٹھڑی ہاں، میرے واسطے کچھ سامان تیار کر کے لے کے آنا، اجالا لے کے آنا۔ اسی کی تیار کر رہے ہاں یار؟ کچھ تیار نہیں کیتا۔ جیہڑا مومن بندہ، نیک بندہ نا، نیک بندہ اے، موت اوہدے واسطے تحفہ، موت اوہدے واسطے تحفہ، دنیا قید خانہ اوہدے واسطے۔ دنیا اس واسطے قید خانہ اے۔ جو مومن بندہ قبر دے اندر جاندا اے نا، قبر اوہدا استقبال کردی اے۔ اوہ کہندی اے کہ تیرا آنا مبارک ہووے، تیرا آنا مبارک ہووے، تے دنیا تے میرے اتے چلدا سی، میری تیاری کردا سی، مینوں بڑا چنگا لگدا سی، مینوں بڑا چنگا لگدا سی۔ اج توں میرے اندر آیا، دیکھ میں تیرا کیسا استقبال کردی ہاں۔ تے فیر کی دیکھدا کہ اوہدی قبر جیہڑی تا حد نگاہ وسیع ہو جاندی اے، تا حد، جدھر نظر مارے تا حد نگاہ وسیع۔ فیر فرشتے سامنے اک جہنم دی کھڑکی کھولدے نیں، دیکھ اگر توں ایہہ کم نہ کیتا، نیک کم کر کے نہ کریا ہوندا، ایہہ جہنم دے مزے توں چکھنے سی قبر وچ، ایہہ تیرا ٹھکانا سی۔ فیر اوہدی کھڑکی بند کر کے فیر جنت دی کھڑکی کھول دتی جاندی اے۔ فیر کہندا توں ایہدے مزے چکھ۔ جنت دوزخ دا فیصلہ ہوئے گا تاں قبر چ جنت دے مزے چکھ۔ فیر اللہ تعالیٰ فرشتیاں نوں فرمایا، فرشتیو، کہ میرے اس بندے واسطے جنت دے وچ مخمل دا بستر لے کے آؤ اور مخمل دے بستر تے سلا دیو، نئی نویلی دلہن طرح۔ فیر بسترا لے کے آندے نیں۔ جس ٹائم بسترا لے کے آندے نا، وچھاندے نیں، کہیا بندے سو جا ایتھے۔ اوہ کہندا، ایہہ کس واسطے اے؟ اوہناں تیرے واسطے۔ باغات کس دے نیں؟ کہیا سارے تیرے، ایہہ سارے باغات تیرے۔ اوہنے کہیا اتنے باغات، اتنی جائیداد، انی وسیع، ایہدی مالکی میری اے؟ اوہنے کہیا تیری اے۔ اوہنے کہیا رک جاؤ فیر، میں بھج کے گھر جاواں، گھر جا کے دس کے کہ اللہ تعالیٰ نے مینوں بہت انعام و اکرام تے نواز دتا کہ بہت باغات دے دتے مینوں، بہت بڑی جائیداد دے دتی۔ اوہنے کہیا نہیں، ایتھوں نہ کوئی گیا تے نہ کسے نے جانا، ہن توں سدا ایتھے ہی رہنا، توں لہٰذا سو جا اس بستر تے۔ اوہ فیر بڑی مٹھی نیند سوئے گا، سوئے گا، ہلے اس نے اک کروٹ نہیں بدلی ہوئے گی تے فرشتہ جو صور پھونک کے کہندا، فرشتے اٹھان گے، اٹھ قیامت آ گئی۔ اوہ کہے، ہیں، انی جلدی قیامت آ گئی؟ تے میں تاں ہلے ہن ہی ستا۔ اوہدی ایڈی پیاری نیند ہو گئی مومن دی۔ اوہ کہے، میں تے ستا ہی ہلے ہن آں۔ جیہڑا گناہگار میرے ورگا ہوئے گا تے فیر قبر کہے گی، اے بندے، توں دنیا تے میرے اتے چلدا سی، مینوں بڑا برا لگدا سی، اج توں میرے اندر آیا ایں، توں تیاری کر کے نہیں آیا، دیکھ میں تیرا کیسا حشر کر رہی ہاں۔ تے فیر قبر 70 ہتھ پچھے ہٹدی اے، فیر آ کے پسلیاں وجدی اے، پسلیاں وچ وڑ جاندیاں نیں۔ فیر ہٹدی اے، اوہ پسلیاں وڑ جاندے۔ فیر اللہ تعالیٰ اس دے اندر اک ایسا اژدہا سپ اوہ نازل کر دیندا، پیدا کر دیندا کہ اوہ سپ زمین دے اتے اک پھنکار مار دیوے تے 100 سال تک سبزہ نہیں ہوئے گا۔ ایسا زہریلا اوہ سپ ہوئے گا۔ تے اوہ جیہڑا بندہ سویر جیہڑے فجر دی نماز ادا نہیں کیتی ہوئے گی، اس نوں ڈنگ مارے گا اور 70 ہتھ زمین دے وچ دھنس جائے۔